گا میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا ایک دن امی جی عائشہ صدیقہ اس طرح چار پائی تے بیٹھیاں نے تے ماں جی تواڈی میری ماں پیغمبر دی زوجہ امی عائشہ دے نا گود دے اندر آپ نے اپنا مکھڑا مبارک رکھیا ہویا ہے، مکھڑا مبارک رکھیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا امی عائشہ دے نال بڑیاں پیار محبت دیاں گلاں کردیاں آپ نے قیامت دا ذکر شروع کرتا، قیامت دے احوال شروع کرتے، میدان معاشر اندر کی کچھ ہوئے گا، جدو میدان معاشر لگے گا اس میدان معاشر دے اندر اے جڑا سورج ہے ارباں خرباں میل جڑا ساڑھے تو دور ہے یہ ایک میل تے لے آکے اللہ کھڑیاں کر دے گا، اینا قریب اور تپشینی ہوئے گی، اور اے جڑی زمین ہے انہوں اللہ تانبے دی بنا دے گا، سر دے والا تو لگ کے پیران دے ناخنا تک جسم بالکل ننگا ہوئے گا، او دے اوپر کوئی کپڑا نہیں ہوئے گا، ایس حالت دے اندر لوگ پسینے دے اندر شرابور ہونگے، آپ نے فرمایا کسے دا پسینہ ٹکھنیاں تک اور کسے دا اے گوڑیاں تک اور کسے دا اے پیٹ ناف تک، اور کئی جڑے نے گوتے کھارے ہونگے اپنے پسینے دے اندر، یعنی کہ منظر اے ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا۔ اینی گل کیتی ہے ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے محبوب جی سانو دسو اس مقام تے تساں سانو یاد رکھو گے یا نہیں رکھو گے، تساں سانو یاد رکھو گے کہ نہیں رکھو گے؟ ہن حدیث تے لفظ سننا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تین مقام ایسے مقام نے جنہ مقامہ دے اوپر کوئی بھی کسے نو یاد نہیں رکھے گا، اینی ہوش ہی نہیں رہے گی میری ماں کیڑی ہے، پوت کیڑا ہے، میرا بھرا کیڑا ہے، چاچا تایا کیڑا ہے، یعنی کہ اینا نفسا نفسی دے حالات عالم اندر کوئی کسے نو تین مقام ایسے نے یاد ہی نہیں رکھے گا، اس دے دماغ اندر کوئی دوسری سوچ نہیں آئے گی۔ آپ نے فرمایا لا یذکرو احد احدا، میری پیاری حمیرہ میری پیاری عائشہ اس موقع دے اوپر کوئی کسے نو یاد نہیں رکھے گا۔ وہ تین موقع کیڑے نے؟ آپ نے فرمایا سب نالوں پہلا موقع جدوں اللہ ترازو لگا کے اعمال دا وزن شروع کرنگے، دنیا تھر تھرا کے کامبری ہوئے گی، جڑے وقت دے انبیاء گزر چکے سن او بھی تھر تھران گے، او بھی کمبن گے، ہائے ہائے ساڑھے نال پتہ نہیں کی بننا ہے، ساڑھے اعمال دے وزن دا نتیجہ تے نچوڑ تے رزلٹ کی نکلنا ہے۔ آپ نے فرمایا دوسرا سخت ترین موقع پل صراط ہوئے گا، او پل صراط کیڑا تلوار دے نالو تکھا ہوئے گا، اس طرح تار لگی ہوئے گی تلوار دے نالو تکھا جس طرح ایک بلیٹ ہوندا ہے، لیکن یہ تے میں مثال دے طور تے سمجھان واسطے کر رہے ہیں، لیکن وہ اس قدر تیز ترار ہوئے گا، وہ جہنم دے اوپر اللہ ایک پل بنا دیں گے جس طرح تلوار دی تار ہوندی ہے، اور اس دے اوپروں لوگاں نو گزاریا جائے گا۔ آپ نے فرمایا اس موقع دے اوپر ہر کوئی کسے نو اپنے نو پرائے نو بگانے نو بھول جائے گا، اور تیسرا موقع جدوں اللہ پاک رزلٹ اوپن کر کے امتحان دا نامہ اعمال تقسیم کرن لگن گے نا، کئیاں نو سجے ہاتھ اندر اور کئیاں نو کھبے ہاتھ اندر، تے لوگ اس وقت سب کچھ بھول جان گے۔ اے ویکھو نا بچیاں دے میٹرک دے امتحان ہون تو بعد جدوں رزلٹ جویں جویں قریب ہوندا ہے پتہ چلنا ہے کہ اج 10 بجے 9 بجے 11 بجے 12 بجے رزلٹ اوپن ہونا ہے، یعنی کہ بچیاں دی جان تک نکل رہی ہوندی ہے، پتہ نہیں ساڑھے نال کی بنے گا، حالانکہ دنیا دا امتحان ہے لیکن میدان معاشر دے اندر مسئلہ جنت اور جہنم دا ہوئے گا۔ آپ نے فرمایا میری پیاری عائش جدوں اللہ پاک نامہ اعمال تقسیم کرنگے اس موقع دے اوپر ہر کوئی کسے نو بھول جائے گا، اور اگلی گل سن کے تے تڑپ جایا جے تے سبحان اللہ کیا جے حق بندا ہے، اگر حق بنے تے سبحان اللہ تہاڈی زبان چوں بلند آواز نہ نکلنی چاہیے دیئے۔ آپ نے فرمایا عائشہ ہر کوئی اینا تینہ موقعوں تے ہر کسے نو بھول جائے گا، لیکن عائشہ میری گل نوٹ کر لے سن لے، میں محمد اپنی امت نو اینا تینہ موقعوں تے پھر بھی یاد رکھاں گا۔ آئے ہائے اے ہی ساڈا پیر، اے ہی ساڈا مرشد، جدوں سارے انبیاء مکھ موڑ جان گے، اے تیرے سارے پیر چھڑ جان گے، لیکن الحمدللہ ساڈا پیر محمد صلی اللہ علیہ وسلم اس تینہ موقعوں تے آپ نے فرمایا
میں اپنی امت نو یاد رکھاں گا. حالانکہ عائشہ نے سوال پتہ کی کیتا ہے؟ سیدہ عائشہ نے فرمایا سانو یاد رکھو گے کہ نہیں, لیکن جواب اندر نبی پاک نے کی فرمایا ہے, میں اپنی امت نو یاد رکھاں گا. اے ہی نبی پاک دا امت نال پیار. اوہی امت اٹھ کے شراباں پیے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کرے, ڈوب مرنا چاہیے. سانو اللہ پاک نے اتنا پیارا, اتنا محبت والا اور اتنا درد دل والا مرشد اور پیغمبر عطا کیتا ہے. سانو چاہیے قدم قدم تے اکھاں جھکا کے اس پیغمبر دے پیچھے چلیے. اے تھوڑی جی زندگی دنیا دی اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے حکم دے مطابق گزار لئیے. آپ علیہ السلام نے فرمایا تنہ موقعوں دے اوپر جدو اینی گل کیتی ہے نا, سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی آنکھ دے اندر ایک درد والا, دکھ والا او قیامت دا منظر سن کے ایک آنسو بنے ہے. تو او آنسو جڑا ہے نا موتی دی طرح اے آنکھ دے اندروں نکلے ہے. تے پیغمبر دا چہرہ کتے سی؟ عائشہ دی گود اندر. او آن ڈگیا ہے پیغمبر دے چہرے تے. میرے پیغمبر نے انج ہاتھ مار کے ویکھیا تے فوری ویکھیا عائشہ جی محبوب جی. فرمایا معیوب کی اے عائشہ تو رو رہی ہیں؟ جی محبوب جی قیامت دا منظر, ایسا منظر سنایا ہے تے میری آنکھاں چوں بے ساختہ آنسو نکل آئے نے کہ اس مقام تے ساڈا کی بنے گا. میں اس وجہ تو رو پئی ہاں